اب آپ ذی وقار جو اپنے لیے پسند کرتے ہو وہ اپنے مسلمان بھائی کے لیے بھی پسند کرو. یہ مسلمان کے ذمہ لازم ہے. آج جتنے ہمارے صدقات و خیرات کے انداز ہیں انہاں صدقات تے خیرات دے اندازاں نو اسی مسلمان دی خیرخواہی دے حوالے نال اسی اپنے مسلماناں دے اوتے خرچ کرنا شروع کر دیویے تے اللہ تعالیٰ جل جلالہ ظاہری طور تے جڑے لوگ خرچ نہیں کرتے وہ یہ سمجھتے ہیں اساں مال و دولت بڑا اکٹھا کر رہے ہیں. حقیقت ہے اگر کسی کو کروڑ بھی ہوئے تو وہ پھر بھی صاحب ثروت نہیں ہو سکتا, مال و دولت والا نہیں ہو سکتا, اس دی بھوک ختم نہیں ہو سکتی جے رب نہ کرے. اور اگر کسی کو کوئی شے بھی کوئی نہ ہوئے تو رب تعالیٰ جل جلالہ اس نو دل دا سخی بنا چھوڑے تو وہ غربت دے وچ بھی بڑے اطمینان دے دہاڑے بسر کردہ. میں غالباً کسی جگہ تے اتھے سنائی یا کسی اور مقام تے وہ ڈاکٹر اقبال دے حوالے نال ایک گل سنائی کہ ایک انگریز جس دے کول ایک عورت کام کر دی سی, وہ خود بڑا افسر ہے سی, بڑا مال و دولت والا, لیکن ڈاکٹر اقبال نے اپنے خطوط دے وچ ایک گل لکھی ہے. اس دے کول جڑی عورت کام کر دی ہے سی وہ مسلمان ہے سی غریب, پھٹے پرانے کپڑے پاون والی, پھٹی پرانی جتیاں پاون والی, لیکن اس دا اپنے رب دے اوتے کامل ایمان ہے سی, اپنے رب تے تقیہ رکھ دی ہے سی, اپنے رب تے کامل بھروسے رکھ دی ہے سی, وہ بڑی اطمینان دی زندگی بسر کر دی ہے سی. وہ جڑا عیسائی ہے سی اس افسر وڈیاں لوگوں دیاں یاریاں وڈیاں دے نال, اس دی بیوی بھی اس دے نال اکثر دعوتاں دے اوتے وجنا, لوگاں بڑی عزت کرنی, افسر دی ہر پاس عزت ہی ہوندی ہے. ایک دن افسر جدوں گھر آیا تو اس نے ویکھیا کہ میری بیوی ایمان قبول کر چکی ہے. اس نے پوچھا بھائی کیوں ایمان قبول کر چکی ہیں؟ اس نے کہا کیڑی گل تو تم متاثر ہو کے اسلام قبول کیتا ہی؟ اس افسر دی بیوی نے دسیا کہ میں جڑی ساڑی نوکریانی نا دھوبن جڑی ساڑے کپڑے دھوون آندی مسلمان عورت, میں اس نو ویکھ کے تے اسلام قبول کر کے تھا. اس نے آکھیا کیڑی وجہ تو اس دے کیڑا تن ایڈی خوبی پسند آئی ہے؟ اس نے پھٹے پرانے کپڑے, جتیاں ٹوٹیاں ہوئیاں, اس دی غربت دا یہ حال ہے کہ صبح دا ہے کہ شام دا کوئی نہیں, کیڑی وجہ تو تے ایمان قبول کیتا؟ اس آکھیا اتنی تنگی دے عالم دے وچ بھی میں اس دا سکون ویکھ کے تے میں اس گل تے پہنچی ہوں کہ مذہب انہاں دا سچا ہے. اتنی غربت دے وچ انہاں دہاڑے بسر کیتے, اتنی تنگیاں دے وچ اس دہاڑے بسر کیتے, لیکن اس جدوں بھی ادا کیتا تو رب دا شکر ہی ادا کیتا. آسان ہر پاسے وہندے ہیں, بڑیاں عزتاں ملدیاں, بڑے مقام ملدے ہیں, بڑے شرف ملدے ہیں, چنگے چنگے کھانے ملدے ہیں, لیکن ساڈے گھروں کدے ٹینشناں نہیں مکیاں. اور یہ ہے کہ اس نو کوئی پرواہ نہیں ہوندی, اس نو کوئی ٹینشن نہیں ہوندی, اس نو سکون ہی سکون ہے. الا بذکر اللہ تطمئن القلوب. خالق کائنات جل جلالہ قرآن حکیم میں فرماتا ہے کہ دلوں کے سکون تلاش کرنے والوں, دلوں کا سکون تو اللہ کے ذکر میں ملتا ہے. احباب ذی وقار, یہ مال و نہ دولت سے, نہ دنیا سے, نہ گھر آباد کرنے سے تسلی دل کو ہوتی ہے خدا کو یاد کرنے سے. احباب ذی وقار, اگر انسان اپنے دل نو مطمئن کرنا چاہتا, دل نو اطمینان دینا چاہتا, تو پھر اے دل دا اطمینان مال و دولت اکٹھے کرن دے نال نہیں آندا, اے دل دا اطمینان آندا ہے تے پھر رب نو یاد کرن تے رب نو راضی کرن دے نال آندا ہے. جتنا انسان رب نو راضی کرے اتنا رب تعالیٰ جل جلالہ اس دا دل اطمینان اچ کریں دا ویسی. انہاں لوگاں دے گھر کچھ بھی نہیں ہے لیکن سکون دیاں زندگیاں بسر کردے ہے. ساڈے گھر سال سال دے دانے پے ہوندے نے, ساڈے گھر امن و سکون کوئی نہیں. ایک دہاڑی ساڈی ضائع تھی وجے اسی بڑی ٹینشن وچ ہوندے ہاں. ایک دہاڑی چ وچوں سان کوئی 100 یا 200 روپیہ کسی غریب نو چھوڑنا پوے, سان بڑی ٹینشن بن ویندی ہے کہ جناب 700 روپیہ گھن کے آندا ہاں میں تے اج میں 500 گدی ویندا, تین یہ پتہ نہیں کہ مزدوری 500 گدی ہے, لیکن اگر کسی غریب دے گھروں تو 500 لئی ویندا تے رب تعالیٰ جل جلالہ اس 500 دے وچ برکت پیسی, وہ تیرے 700 نالوں ود ویسی. اور اگر کوئی مستری 1200 روپیہ دہاڑی گیندا اور کسی غریب, کسی کمزور, کسی ماڑے بندے دے گھر لگ کے تے 1200 نہیں گیندا, 900 گن گیندا, 1000 روپیہ گن گیندا, اے نہ سمجھے میں 200 گھاٹے چ کیتی ویندا, بلکہ نہیں, خدا دی قسم ہے اگر کامل ایمان رکھ کے ویسی تے رب تعالیٰ اس نو اس مقام تو رزق عطا فرمائے, انہوں پتہ ہی کون ہو سی. من یتق اللہ یجعل لہ مخرجا. اللہ تعالیٰ فرماندا جڑے اللہ کو ڈر ویندے نہ سونا دے کان وکھرے وکھرے راہ کھول دیندے ہیں. اور یرزق من حیث لا یحتسب, اس نو ایسے پاس رزق دینا جس پاس اس نو گمان بھی کوئی نہ ہو سی. تو احباب ذی وقار, اج رب کو ڈرن دا موقع ہے. اج اساں رب تعالیٰ جل جلالہ کو ڈرنا. اے حکومت والے لکھ کے تے اے جاندے پے نے اج کل بڑے بڑے نا, اے نا لکھاؤ, اس وچ کوئی حرج نہیں, حکومت دی طرفوں کوئی امداد ملے, لیکن ان تلوں میں تیل نہیں. اے میں تو واضح طور تے گل پہ دساں
سخاوت کیا بیان کروں اس شخص کی چراغ بانٹتا پھرتا ہے آنکھیں چھین کر. کسی شاعر نے آکھیا سی اس بندے دی سخاوت بیان کرن کیویں بیان کراں کہ جڑا اکھی کڈ کے تے وات ڈیوے ونڈیندا پھردا. مسلماناں دے کاروبار ٹھپ کر کے تے ہن مسلماناں نوں 500 روپیہ تے 1000 روپیہ بھائی تہاڈا کوٹھا ڈھے پیا اے 5000 روپیہ لے لو اے 10000 روپیہ لے لو اے توڑا آٹے والے لے لو. اے ساڈی سخاوت کیتی جا رہی, ساڈی حکومت سارے نال سخاوت کر رہی. اسلام وچ بھی ساڈی خیر خواہ کوئی نہیں, اسلام وچ بھی ساڈی خیر خواہ کوئی نہیں, اور ساڈے اپنے گھریلو معاملات وچ ہی ساڈی خیر خواہ کوئی نہیں, کسے کھاتے دے وچ بھی. لیکن مسلمان ہیں کہ آپس وچ دستوں گریبان کھڑے نے, انہاں نوں کوئی پتہ کوئی نہیں. خدا را اج کل میڈیا دا دور ہے, نیٹ تے ویکھو مسلماناں دے نال کی پہ ہوندا, مسلماناں دے نال کتنے ظلم و ستم پہ ہوندے نے. ایک ملونا نے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے خلاف زبان درازی کی تھی, اور جدو اس نے زبان درازی کی تھی ایک اہل سنت دا عظیم مرد مجاہد ڈاکٹر اشرف آصف جلالی مدد اللہ علی نے اس دی جدو زبان نو لگام ڈالن دی کوشش کی تھی. اس حکومت نے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی گستاخہ عورت نو تے کچھ نہ آکھیا, لیکن اس مرد حق نو جیل سٹ گئے, اس مرد حق نو جیل سٹ گیا. آصف علوی بغیرت وہ حضرت ابو بکر صدیق تے کفر تک بولیا, اس حکومت نے اس نو پار چڑھا دیتا. آج فرانس والے حضرت حضور علیہ الصلوۃ والسلام دی ذات ببرکات دے تبرہ بازیاں پہ کردے نے, اور یہ حکومت اگر کوئی عالم انہاں دے خلاف سراپا احتجاج ہوندے نے, انہاں دے خلاف اٹھن دی کوشش کردے نے, یہ حکومت جناب انہاں علماء نو جیلاں سٹی ویندی ہے. چاہیے تے ہے سی اگر مسلمان ریاست مدینہ بناون والے دا حق تے ہے سی کہ آکھیا میرے نبی علیہ الصلوۃ والسلام دے خلاف اتنی زبان درازی کیتی گئی ہے, اساں انہاں دے نال ہر قسم دے معاملات دے بائیکاٹ کریندے ہاں, اور انہاں دے سفارت خانے پاکستان جو ختم کیتے ویندے. لیکن نہیں, اس نے انہوں نے ایک کردار ادا کیتا جنہاں نے ساڈے نبی علیہ السلام نو بکواساں کیتیاں, ساڈے نبی علیہ الصلوۃ والسلام تے تبرہ بازیاں کیتیاں. انہاں دا ساتھ دے کے جڑے علماء انہاں نو جواب پہ دیندے سن, انہاں علماء نو پکڑ کے جیل سٹنا شروع کر دیتا. کئی علماء پکڑے جا چکے نے, اور جڑے راندے نے وہ پکڑے جان گے. انہاں دی خواہ مخواہ کاوڑ بہن جائے کہ علماء تو نہ لتھی. اباب ذی وقار خدا را حضور علیہ الصلوۃ والسلام دی عزت تے بھی اگر مسلمان نو غیرت نہیں نہ آندی تے پھر پیچھے غیرت دا معاملہ ہی کوئی نہیں رہ ویندا. تے ریاست مدینہ دی گل کردا جنہاں نے ریاست مدینہ تعمیر کی تھی. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا مقدس دور ہے, اور حضور علیہ الصلوۃ والسلام نے ایک قافلہ ایک پاسے جنگ والے پاسے روانہ کیتا. حضور علیہ الصلوۃ والسلام دا انتقال ہو گیا, میرے نبی علیہ الصلوۃ والسلام دا انتقال ہوا, تو جو قافلہ ادھے مقام پہ پہنچے سی اتوں واپس آ گئے. حضرت اسامہ دی قیادت دے وچ جا رہے سن. جدوں واپس آئے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے خلافت سنبھالی, تے حضرت ابو بکر صدیق نے سب تو پہلا جڑا کام کیتا نا او کیتا, آپ نے فرمایا اسامہ دی قیادت دے وچ ونجو اتھے ون کے لڑو جتھے حضور نے فرمایا سی. مسلمانوں نے آکھیا حالات بڑے خراب ہو گئے. عمر فاروق جیسا جنا یہ گل کردا پیا, وہ مرد حق ہے, عمر فاروق جیسا مرد حق یہ گل پیا کردا کہ جناب حالات بڑے خراب ہو گئے نے, فی الحال یہ فیصلہ مؤخر کر دیتا بنے, کچھ ٹائم تک یہ فیصلہ مؤخر کر دیتا بنے. لیکن حضرت ابو بکر صدیق نے فرمایا عمر تن کی ہو گیا, زمانہ جاہلیت وچ بڑا دلیر آئے, اسلام وچ کیوں بزدل ہو گیا. جس قافلے نو حضور بھیج چکے نے میں اس نو پیچھا کوئی نہیں موڑنا. بھاویں مدینے دیاں عورتاں دے اتنے تک حضرت ابو بکر صدیق نے آکھیا کہ بھاویں اتنے مدینے دے وچ ساڈا کوئی محافظ نہ رہ ونجے, اور مدینے دیاں عورتاں دے کھڑیاں دے وچ کتے آ کے پکڑنا شروع کر دیں, وات بھی میں اس قافلے نو پیچھا نہیں موڑا بھیجاں گا, اس قافلے نو پیچھا نہیں بلاواں گا. کیوں عمر یہ قافلہ حضور نے بھیجا ہے, وہ تو حضور دے بھیجے دا اتنا خیال کریں جنہوں نے ریاست مدینہ بنائی, اور اے ریاست مدینہ دے دعوے کرنے والا حضور دی عزت دا بھی خیال نہیں پہ کردا, اے حضور دی عزت دا بھی خیال نہیں پہ کردا. لیکن اسیاں کہ اسی جانتے ہیں بھائی شاید کوئی پارٹی دی گل ہے, کوئی پارٹی نہیں ساڑی کسی دے نال, اسا کسی نو کوئی ووٹ, میں کدی ہی ووٹ نہیں کسی نو دیتا. لیکن خدا را ذرا سوچو, ذرا خیال کرو, آصف علوی نو کیوں باہر کڈیا گیا جس نے حضرت ابو بکر صدیق نو اتنی بکواساں کیتیاں. ڈاکٹر آصف اشرف جلالی صاحب نو کیوں پابند سلاسل کیتا گیا جنہوں نے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے دفاع دے کان سر توڑ کوششاں کیتیاں, انہاں نو کیوں جیلاں سٹیا گیا. مسلماناں دے کان فقہ لمحہ فکری ہے, مسلماناں نو یہ سوچنا پوسی اے حکومت کیڑے خیال رکھدی ہے.
یہ کہڑے پاسے پی ویندی ہے؟ پھر حضور دی عزت دی گل آ گئی. آج حضور دی عزت تے بھی اسا چپ کر کے بیٹھے ہاں. خدا را کہ جتنے بھی حکمران ساڈے آئے نے، غازی علم الدین شہید تو لے کے غازی امیر احمد اور امیر عبداللہ، اس تو علاوہ اور بھی جتنے عامر شہید وغیرہ، یہ جتنے بھی آئے، یہ کچھ پاکستان بنن تو پہلے گزرے نے، کچھ پاکستان بنن تو بعد. انہوں نے جدوں بھی قدم اٹھایا تو مجبوری تو اٹھایا، جدوں گستاخ رسول دوں کسے نے لگام نہیں دیتی، وقت کوئی نہ کوئی نہ دے وچ اٹھیا اور اس نے واصل جہنم کیتا.